لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد واپس آجا بھلیا رایا جڑے رات میں ہو رانی تینوں ایسا ستارہ دساں اسے زندگی بھر گمراہ نہیں ایک رستہ جنت جاندا ہے کسی دوسرے رستے جانی اللہ کول شفا ہے مرضاں دی کسی اور دے کول شفا نہیں جماعت دے ایک بزرگ عالم دین گزرے نے جنہ کا نام سی جناب محترم مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ ایکو بشک بند کر دیں شادی باز کر دیں وہ فرماتے ہیں کہ دمشق دی جامعہ مسجد جڑا کھٹا بٹن نا ادھر کھٹا اینو بند کر دیا کھٹے بٹن بند کر ہو گیا میں کلا مولوی نہیں میں ساؤنڈ اپریٹر بھی ہاں اور بھی میرے بڑے کام ہوتے ہیں فرماتے ہیں کہ دمشق دی جامعہ مسجد جڑے امام و خطیب سن انہاں دے کول ایک بندہ آیا شام دے وقت آگے کہندا ہے جی میں بڑی دوروں سفر کر کے تواڈے کول آیا تے میں ایک مسئلہ پوچھنا چاہنا مسئلہ یہ دسو بھی اللہ رب العزت شرک کیوں نہیں معاف کر دے شہنشاہ ہے پوری کائنات دا خالق و مالک ہے مہربان ہے جتھے انہیں معاف کر دے بھی کر دے کیوں نہیں معاف کر دے وجہ انہیں آکھا بھی میں روزانہ نماز فجر تو بعد درس دینا تے تو رات رہ میرے کول تے صبح جدو میں فجر دا درس دیواں تے ادو جدو میں درس شروع کراں تے تو اٹھ کے کھڑا ہو جائیں تے کھلو کے تو میرے کولو سوال کریں تے میں پھر تینوں اتھے جواب دیاں گا نالے باقی بندیاں نوں مسئلے دا پتہ لگ جائے گا انہیں آکھا جی ٹھیک آ جا پھر تینوں میں کرے لے جا مانو کرے لے گا ان بیٹھک اندر بٹھایا تے عموماً بیٹھک جو رستہ ہوندا ہے گھر جان دا گھرے جا کے اپنی بیگم نو فرمان لگے بھی مہمان آیا ہے ہن دا تے سار لیا ہے تے صبح دا جڑا دا ناشتہ ہے نا وہ زبردست ہونا چاہیے دیسی گھیو ہے دیسی انڈے ہون تے جناب دیسی گھیو دے پروٹھے ہون تے حلوہ ہوئے زبردست جا بہترین قسم دا ناشتہ جڑا نہ تو تیار کر وہ سوچن بہ گئی بھی اے کیڑا ایڈا مہمان جڑا ساڈے مولویاں کروں آنڈے کھان ڈیا ہے ساڈے کروں دیسی گھیو مولویاں کروں دیسی گھیو دے پروٹھے
پھر چکر کی ہے انہوں نے کہا بھی میں ناشتہ تو بناواں گی پر میں پہلے دس صحیح بھی یہ ہے کون؟ انہیں ہوں ہر بندے تو تین دسیا کرا کون بندہ بس آیا تو ناشتہ بنا پر مینوں دس دے جڑی شے کرے کوئی نہیں میں بازاروں پھڑ لیا کوئی شے مس نہیں ہونی چاہیے حلوہ بنانا ہے دیسی گھیو چ پروٹھے بنانے نے دیسی گھیو چ تے دیسی آنڈے بنانے نے دیسی گھیو چ تے ہو سکے تے کو کھیر شیر بھی بنا لینی انہوں بڑی پریشانی بنی انہوں نے آکھا ہے تب انج تو زندگی جی کدی کرو ایڈا کاٹا نہیں پایا جیڈا اج پانڈے نے مولوی صاحب روڑا کی انہوں نے آکھا بھی میں بھی ناشتہ نہیں بنا دی جنی دیر تک تو میں نے دسیا نہیں بھی ہے کون انہوں نے آکھا کیڑے روڑے جی پہ گئی ہیں تو اس گل چو کڈنا کی جیڑا بھی یہ تو ناشتہ بنانا ہے نا میرے ہاتھ کھڑے نے میں نہیں بنانا ناشتہ جنی دیر تک تو میں دسیا نہیں کون وہ ہوں سندا پیا وہ آواز جا رہی انہیں آکھا بھی جے تو ہوں مجبور کر ہی دیتا ہے تے دس دینا تینوں جڑا ہے نا بندہ رشتہ لے کے آیا ہے دسیا بھی بچی بڑی خوبصورت ہے مدرسہ پڑھی ہوئی ہے عالمہ فاضلہ ہے تے انہیں آکھا بھی میرے کو آیا بھی تسی وہ شادی کر لو بس اینی گل منہ چو نکلن دی دیر سی تے پھوکڑی او پئی تے چمٹا او گیا تے توا کتھے تے پراتا کتھے جناب وہ ہن سارے کھڑاک سنے پیا بیٹھ ساری رات وقفے نہ فیرنگ جاری رہی رات لنگی کی لنگی رات انجی لنگی بیچارے دی وہ ساری رات ایسے روڑے چی رہے وہ ادھر لڑتے رہے تے انہاں دی لڑائی دا ریڑوا سندا رہا بھی جو صبح نماز دا ٹائم ہویا وہ نماز پڑھی مولوی صاحب نے جماعت کرائی جماعت کرا کے درس دین لگے نا تے او پروں ہی نکلیا جتی پا کے تے ہو جاوے انہوں دور آواز ماری او کھلو جاؤ مسئلہ تے پچھی جاؤ ایڈی شیتی انہیں آ جی لوڑ کوئی نہیں مسئلے دی رہ گئی راتی مسئلہ حل ہو گیا میرا جو راتی ہوا ہے نا میں نو بڑا سمجھ آ گیا لڑائی تو جڑی تواڈے گھر پی گئی پر مینوں مسئلہ سمجھ آ گیا بھی ایک عورت اپنا شریک وارا نہیں کھاندی تے پوری کائنات دا بادشاہ اپنا شریک کیویں وارا کھائے ایک عورت ذات بنت حوا ہے بھی مرد دے ماں تحت خامد دا ہے او دا جناب پتی ہے پتی آپ کہنا لاکھ پتی کروڑ پتی مانا مالک ہے بھی وہ کسی دی ملکیت چ رہندی پئی ہے ماں تحت اس دے باوجود وہ گوارا نہیں کردی کہ اس میرے گھر وچ کوئی ہور آئے وہ پوری کائنات دا بادشاہ پوری کائنات دا شہنشاہ کائنات دے چپے چپے ذرے ذرے ٹکڑے ٹکڑے خطے نگر گلی گلی دا مالک ہے تو انہوں کیویں وارا کھاندا ہے بھی کچھ او دے مقابلے دے اندر کوئی شرک کرے مینوں مسئلہ سمجھ اندر آ گیا انہیں آکھا پراوا چنگی گل ہے تینوں سمجھ اندر آ گیا ممیاں سارا رولا تیرے پاروں ہی پایا ہے اونج کی مینوں تو دینا ہے تے کی مینوں لبنا ہے تے میں سارا کچھ تینوں سمجھان لئی کیتا ہے جے تینوں سمجھ اندر آ جائے تو میرے محترم بھائیو گل بڑی سیدھی گل بڑی صاف ہے سٹریٹ فارورڈ گل اسی اج تک اللہ دے فضل نال اسے گل تے کھڑے ہاں ساڈے بزرگاں نے دین ساڈے شیوخ جنہاں نے سانو یہ گل سمجھائی ہے اس گل تے سانو لایا ہے 6 سال 7 سال جنہاں دے سامنے بیٹھ کے زانوی تلمذ حاصل کیتا ہے انہاں ساڈے دل و دماغ وچ گل فٹ کیتی ہے پتر جتھے جانا ہے اتھے جا کے ایک پیغام دینا اللہ ایک کوئی ہے اللہ ایک کوئی ہے دوجا ہو سکتا نہیں اللہ ایک ہے دیکھو نا کیڈا کی جملہ ہے اور ڈاک جملہ نکا جا اللہ ایک ہے اللہ ایک ہے اللہ احد اللہ ہے نکا جا جملہ ہے تے عجیب گالے میں بھی نکا جا جملہ کئیاں بندے دی سمجھ نہیں ہوتا زندگیاں تباہ کر گئے
ساری زندگی بڑا کچھ کیتا، عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ، بڑیاں محنتاں کیتیاں، بڑے بڑے عمل کیتے، بڑے بڑے محاد لڑے، بڑے بڑے رولیاں تے گئے، بڑے بڑے جناب معاملات کیتے، بڑے بڑے جلوس کڈے، بڑیاں بڑیاں ریلیاں کڈیاں، بڑے بڑے جلسے کیتے، بڑا کچھ کیتا، اعمال دیاں پنڈا نال بن کے لے گئے، لیکن اسی پھر بھی اسے رولے تو پریشان ہاں کہ کاش جتھے اینا کچھ لے کے گئے نے کہ رب دی توحید بھی نال لے کے جاندے، کچھ پلے تے ہوندا۔ ایک کو جملہ سمجھ آ گیا تو سارا کو سمجھ آ گیا، کی جملہ ہے؟ اللہ ایک ہے، بولو اللہ، اللہ ایک۔ اور میں شیخ محترم دی موجودگی دے اندر انہاں نو سبق سنا دیا یہ بات کہاں گا، اللہ سبحانہ و تعالی نے پہلے ساڈے کو اس جملے دا اقرار کروایا، پھر سانو پیدا کیتا، پہلے اقرار کروایا، کتنے لکھا ہے قرآن پاک اندر، میرے گا تزا دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نادل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا، خالق کائنات نے عالم ارباب دے اندر تمام لوگاں نو جمع فرمایا، سب دیاں روحاں، پوری انسانیت دے لوگاں دیاں روحاں، وہابی بھی سارے، بریلوی بھی سارے، دیوبندی بھی سارے، یہودی بھی سارے، عیسائی بھی سارے، سکھ بھی سارے، پوری کائنات اور پوری انسانیت دے لوگاں دیاں روحاں اللہ تعالیٰ نے جمع فرما کے وعدہ لے آؤ، کس گل دا؟ الست بربکم، دسو خاں میں تواڈا رب ہاں کہ نہیں، میں تواڈا خالق ہاں کہ نہیں، میں تواڈا مالک ہاں کہ نہیں؟ اسی ساریاں جواب اندر آکھے آؤ، قالوا بلا شہیدنا، اللہ سے اس باب دی گواہی دینے آؤ، الہ بھی ساڈا تو ہے، مشکل کشا بھی ساڈا تو ہے، رازق بھی ساڈا تو ہے، اللہ جدو پکاراں گے تینوں پکاراں گے، جدو مدد دا نعرہ ماراں گے تیرے نام دا ماراں گے، جدو سجدہ کراں گے تیرے اگے کراں گے، جدو رکوع کراں گے تیرے واسطے کراں گے، جدو بھی مٹھے چوڑاں دی دیگ لاواں گے تیرے نام دی لاواں گے، جدو بھی پلا بناواں گے تیرے نام دا بناواں گے، جدو بھی جناب مٹھے پانی دی سبیل لگاواں گے تیرے نام دی لگاواں گے، جدو بھی دودھ دیاں سبیلاں لگاواں گے اللہ تیرے نام دیاں لگاواں گے، جدو بھی کسی جانور دی گردن تے چھری چلاواں گے تیرا نام لے کر کے تے پھر چلاواں گے، اللہ وعدہ کرنے آؤ، اللہ اقرار کرنے آؤ، ساری کٹانا پیا تے تیرے نام تو کٹاواں گے، ساری کٹنا پیا تے تیرے نام واسطے کٹاں گے، اللہ اکبر، اللہ ایک وعدہ کیتا میں بھی دے تو بھی، پھر کائنات دے رب نے میں نو تینوں پیدا کیتا، اللہ جان دے سن
इन्हां भुल जाना है, इन्हां नूं याद नहीं रहना। रब्बे कायनात ने अंबिया और रसूल दा एक लंबा सिलसिला शुरू फरमाया। हर आने वाला पैगंबर, हर आने वाला रसूल, हर आने वाला नबी इको पैगाम ले करके आया, इको मंशूर ले करके आया। सैयदना हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम 950 साल तक इको गल दी दावत दिंदे रह कि अल्लाह एक है। सैयदना हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम 175 साल तक इस गल दी दावत दिंदे रह कि अल्लाह एक है। सैयदना हजरत अय्यूब अलैहिस्सलातु वस्सलाम इस गल दी दावत दिंदे रह कि अल्लाह एक है। सैयदना हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम 140 साल तक यही पैगाम दिंदे रह कि अल्लाह एक है। सैयदना हजरत इसहाक अलैहिस्सलातु वस्सलाम 110 साल तक यही पैगाम दिंदे रह कि अल्लाह एक है। जनाब सैयदना हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम 33 बरस तक यही पैगाम दिंदे रहे कि अल्लाह एक है। मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी 30 साल दौरे नबूवत के अंदर यही पैगाम दिंदे रहे अल्लाह एक है। मेरे पैगंबर दे सहाबा लड़े इस मिशन ते कि अल्लाह एक है। बदर सजिया अल्लाह एक है, उहद सजिया अल्लाह एक है, फतह मक्का अल्लाह एक है, तबूक दा मारका अल्लाह एक है, खैबर दा मारका अल्लाह एक है, हुनैन दा मारका अल्लाह एक है। सहाबा कटे इस मिशन वास्ते, मेरे पैगंबर दे यारां दियां गर्दनां कटियां गईयां इस मिशन वास्ते, बच्चे यतीम हो गए इस मिशन वास्ते, कायनात दे लोगों बच्चे कुर्बान कर दिते गए, जवानियां कुर्बान कर दित्तियां गईयां इस मिशन तो कि अल्लाह एक है। हत्ता कि मुल्क पाकिस्तान बनया कदी ना बनता जे किते इस जुमले दा नारा ना हुंदा। पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह की माने ला इलाहा इल्लल्लाह दा अल्लाह एक है। 12 लाख पाकिस्तानियों ने अपनी जान का नजराना पेश किया सिर्फ इस जुमले वास्ते। अल्लाह एक है, बच्चे कट गए अल्लाह एक है, औरतां दियां इस्मत लुटियां गईयां अल्लाह एक है, बुढ़िया बापे अपनियां बुजुर्गियां और जनाब अपनियां सफेद गर्दनां कटा दित्तियां, दाढ़ियां ते बाल कटवा दिते सिर्फ इस मिशन वास्ते। अल्लाह एक है। हजरात मोहतरम मैं पूछना चाहना, मैं सवाल करना चाहना, हर गल समझ में आती है, ये समझ में आता है मोबाइल तो मोबाइल गल किवें हुंदी है, ये समझ में नहीं आता कि अल्लाह एक है। ये हर बंदे की समझ अंदर आता है कि हर बंदे का बाप एक हुंदा है। ये क्यों नहीं समझ अंदर आता कि कायनात दा रब भी एक हुंदा है। ये ते समझ अंदर आता है कि हर बीवी का खामद भाई एक वक्त एक हुंदा है। ये क्यों नहीं समझ अंदर आता कि अल्लाह भी एक हुंदा है। हज़रात ज़ीफ़कार मैं पूछना चाहना, मैं सवाल करना चाहना, हर गल समझ में आती है। ये क्यों नहीं समझ अंदर आता कि अल्लाह एक है, मुश्किल कुशा एक है, हाजत रवा एक है, बिगड़ी बनाने वाला एक है, पूरी कायनात दा खालिक एक है, पूरी कायनात दा मालिक एक है। आज तेनू नहीं समझ आंदा मैं तेनू समझा देना वा। वो अपने जिस्म के उस हिस्से ते हाथ रख जिहड़ा किसी होर ने बनाया होवे। दस अपने जिस्म दा हिस्सा जिहड़ा रब तो इलावा किसी होर ने तैयार कीता होवे तो कट सकना। जिस्म दे किसी हिस्से ते हाथ नहीं रख सकदा। चल इंज नहीं इंज कर लेने वो शह बखा जी किसी होर ने बनाई होवे, चलो इंज नहीं तेज कर लेने। सारी कायनात ने जिन्ने भी अल्लाह तो इलावा जिन्होंने पुकारिया जाता है जमा कर कट्ठे कर उन्होंने आख एक हाथ बनाओ। हाथ बड़ी वड्डी गल है। एक उंगली बनाओ, उंगली बड़ी वड्डी गल है। एक पोरा बनाओ, पोरी बड़ा वड्डी गल है। एक नाखन बनाओ, नाखन बड़ी वड्डी गल है। एक मच्छर बनाओ, मच्छर बड़ी वड्डी गल है। मच्छर दा पर बनाओ, पर बड़ी वड्डी गल है। एक मक्खी बनाओ, मक्खी बड़ी वड्डी गल है। मक्खी को भोरा चुक के ले जाए सारे रल के आखो वापस मंगाओ, वापस नहीं मंगवा सकते। फिर क्यों नहीं तू समझदा
جدو سب کچھ بنان والا رب دے پھر سجدہ رب دے نام دا کیوں نہیں؟ بندے کول سم جائز دی ہوے وچ لوڑ جائز دا چلدا ہے، بندے کول سم وارب دی ہوے وچ لوڑ وارب دا چلدا ہے، بندے کول سم زونگ دی ہوے وچ لوڑ زونگ دا چلدا ہے، بندے کول سم ٹیلی نار دی ہوے وچ لوڑ ٹیلی نار دا چلدا ہے، بندے کول سم یو فون دی ہوے وچ لوڑ یو فون دا چلدا ہے۔ او جدوں پیدا کرن والا رب ہوے پھر سجدہ بھی چلدا ہے تے کلے رب دا ہی چلدا ہے۔ اہل حدیث کے دو اصول، نعرہ تکبیر، اسی اس عقیدے تے کھڑے ہاں اور انشاءاللہ کٹ جاواں گے مر جاواں گے عقیدہ یہی رہے گا اللہ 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 کولو منگ بندیا او جتھوں موڑ نہ توڑو وے پردے کج لیندا بندہ عمراں دا چورو وے۔ اے شیر شور سن لیندے کہ کوئی نہ؟ میں استاداں نوں پوچھ لواں، سنا دیواں جی؟ سنا جی پوچھ لیں، اسی آ جا کے شیراں تے ہونا ہوندا ہے۔ اللہ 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 کولو منگ بندیا او جتھوں موڑ نہ تھوڑو وے پردے کج لیندا بندہ عمراں دا چورو وے۔ قرآن دیاں پڑھے ایتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں۔ ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہو روے پردے کج لیندا بندہ عمراں دا چورو وے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ حضرات محترم غور کر دے جانا کیا ہے؟ فرمایا قل هو اللہ احد، اللہ ایک ہے، بولو سارے اللہ اللہ ایک ہے۔ اللہ خواہ بڑے سونے لگ دینے نکے نکے بچے، بڑے چنگے لگ دینے نکے نکے بچے، جدو ہاتھ اٹھا کے کہیں دینے اللہ ایک ہے، انشاءاللہ انہ جوانہ نے کل ساڑیاں انہ بچیاں نے جوان ہو کے گوائیاں دینیاں نے، انہاں نے دسنا ہے ساڑھ علماء کرام سانو سکھا کے گئے، سانو پڑھا کے گئے نے کہ اللہ ایک ہے۔ میرے نبی دی دعوت دیئے گئی سی اللہ ایک ہے۔ میرے نبی نے کیا کیا صحیح البخاری کتاب بد الوحی دے اندر ہوندا ہے اللہ اللہ جدو شاہ ہرقل دے سامنے سوال و جواب ہوندے پیسہ نہ انہوں سوال کیتا گیا پوچھیا گیا، اللہ نے آکھیا ماذا یامرکم، اے دسو نا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تانوں کس گل دی دعوت دیندے نے؟ جگو سردار ابو سفیان رضی اللہ تعالی جواب اندر آکھیا ہوا یقول اعبد اللہ وحدہ، سانو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس گل دی دعوت دیندے نے اعبد اللہ وحدہ، ایک اللہ دی عبادت کریا کرو، اللہ تو علاوہ کسی کے نہ جھکیا کرو، نہ لات اگے نہ منات اگے نہ عزا اگے نہ حبل اگے نہ تری اگے نہ پڑی اگے نہ مڑی اگے نہ کسی قبر اگے نہ کسی بیری دے اگے تے نہ کسی ٹالی دے اگے جھکنا ہے تے رب اگے جھکنا ہے۔ اگر میری مجلس اندر کو میرا بریلوی ویر بیٹھا ہوئے یا میری آواز دنیا دے کسی کونے دے کسی میرے ویر تک پہنچ جائے وہ اے نہ سمجھے میں اپنا دل دخاندہ پیاما، میں مسلکی اٹیک کردہ پیاما، میں تفرقہ بادی کردہ پیاما، نا اللہ دیا بندیا میں تیوں تیری قدر دستہ پیاما، رب تیری شان بیان کر لگیا، رب قسمہ چک دے۔ اللہ فرما دینے وَتِّینِ زید
الزیتونی و طور سینین و ھذا البلد الامین. 4 قسم چک کے رب نے آکھی ہے میں انسان نو سب تو اعلی بنایا ہے. رب تینو سب تو اعلی بنا دے تو کدی ٹاٹی اگے جھک جانا ہے, کدی بیری اگے جھک جانا ہے, جتھے 4 ٹاکیاں دیکھنا تو اوتھے جھک جانا ہے, کدی مٹی دی ڈھیری اگے جھک جانا ہے. رب کہندا تیرے تو اونچی شے کوئی نہیں دنیا اندر, تیرے تو اعلی مخلوق کوئی نہیں دنیا دے اندر. پہلے اپنے تو اعلی مخلوق وکھا پھر وہ سامنے جھک. جدو تیرے تو اعلی مخلوق کوئی نہیں دنیا دے اندر, پھر آپ تو کم تر شے کے سجدہ کرنے تے کیوں کرنا ہے؟ درخت تیرے تو تھلے نے تو درخت آگے کیوں جھکنا ہے؟ جانور تیرے تو نیچے نے تو جانورانو سجدہ کاتوں کرنا ہے؟ مٹی دیاں ڈھیریاں تیرے تو نیچے نے پھر مٹی دیاں ڈھیریاں نو سجدہ کاتوں کرنا ہے؟ پھر جے تو آکھیں بندہ تے پھر افضل ہے نا, میں بندے اگے تے جھک سکنا وا, میں بندے دے تے گٹے گوڑے چم سکنا وا, میں سید صاحب دے سامنے تے جھک سکنا وا. مینوں دسنا او دے تے تیرے اندر فرق کی ہے جو تو دے سامنے جھکنا ہے؟ تیریاں بھی 2 اکھاں, او دیاں بھی 2 اکھاں, تیرے بھی 2 ہاتھ, او دے بھی 2 ہاتھ, تیرے بھی 2 کان, او دے بھی 2 کان, تیریاں بھی 2 لتاں, او دیاں بھی 2 لتاں, تیرے بھی 2 پیر نے, او دے بھی 2 پیر نے. پھر دسنا او دے تے تیرے اندر شے کیڑی ود جے تو دے سامنے جھکدا پیا ہے؟ کدی جنس کوئی اگلی جنس اگے نہیں جھکدی, کدی گدا گدی اگے نہیں جھکیا, کدی گھوڑا گھوڑے اگے نہیں جھکیا, کدی کتا کتے اگے نہیں جھکیا, کدی پرندہ پرندے اگے نہیں جھکیا. اے جدوں مرض پیندی ہے تینوں پیندی ہے, اے جدوں بیماری پیندی ہے تینوں پیندی ہے, تو چنگا بھلا بندہ ہو کے بندیاں دے سامنے جھکدا پھرنا ہے. رب تیریاں شاناں دیاں قسماں چکدا ہے تے تو بندیاں دے گٹے گوڈے چمدا پھرنا ہے. کملیا میں تینوں تیری عزت سمجھا رہا, میں تینوں تیرا مقام سمجھا رہا. تیرا مقام ایڈا اونچا ہے, رب دی زمین تے کوئی شے تیرے تو اونچی نہیں. اس واسطے عقیدہ بنا لے, گردن کٹ تے سکدی ہے پر کسے غیر دے سامنے جھک نہیں سکدی. اللہ کہ میں انسان نو سب تو اعلی بنایا تے انسان جتھے 4 ٹاکیاں ویکھے اوتے سجدہ کر دیندا ہے. چنگا بندہ ہے تو بھائی, رب تیری عظمت دیاں قسماں چکدا ہے تے تو جتھے وڈی ڈھیری ویکھنا اوتھے جھک جانا ہے. تو کدی سید دے گٹے چومنا, کدی شاہ دے گٹے چومنا ہے. ہائے ہائے ہائے, اللہ اللہ انج نہ کریا کر. اللہ اکبر منگیا کڑو تے رب کڑو منگیا کر, سوال کریا کر تے اللہ کڑو کریا کرنا. اللہ اکبر, اللہ میں قربان جاواں. اللہ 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 ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. او جتھوں منگدا نبی ہووے, جتھوں منگدا نبی ہووے, او جتھوں منگدا علی ہووے. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. دعا منگنا میں مولا اینو منظوری کر لینا. لباں تے اللہ لباں تے تیرا نہ ہووے, لباں تے تیرا نہ ہووے, تے اینڈ دی گڑی ہووے. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. اللہ اکبر. ہوا یقولو عبد اللہ وحدہ. محمد صلی اللہ علیہ وسلم سانو دعوت دیتے نے عبادت کلے رب دی. واترکو ما یقولو آباؤکم, تے جو تواڈے وڈے کہندے سانو نہ منیا کرو. اسی کہنے ہاں وڈیاں دی نہ منو, جڑا سارے وڈیاں تو وڈا ہے او دی منو ہے. اسی کہنے ہاں وڈیاں دی نہ منو, جڑا سب تو وڈا ہے اللہ تو بعد جڑا سب تو وڈا ہے او دی منو. کون ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اسی لگے اپنے ابا, میرے ابا انج کردا سی, میرا دادا انج کردا سی, جو گل اللہ جاندا پرانیاں گلاں
پرانے مقولے پرانے عقیدے وہی پرانیاں گلاں چلدیاں آ رہی انہاں گلاں دے مگر ہی لگیا میرے والد محترم دعا کرو اللہ انہوں صحت والی لمبی زندگی دے انہاں میں گل سنائی کہنے لگے بابے کٹھے بیٹھے سن بابا سارے تے اوتھے ایک بابا بیٹھا سی وہ کہنے لگا بزرگاں دی کیا بات ہے بزرگاں نے 12 سالاں بعد بیڑا تاریا تے ساری زندہ وہ باقی کہندے واہ بھائی واہ کیا اوتھے ایک بابا بھابی بھی بیٹھا سی ایک بابا اتو بھابی انہیں آکھا یار ایک نکی جی میری بھی سن رہا تسی سنا انہیں آکھا بھی ساڈے پنڈ ایک بندہ مجھا چراوے پیا تے نال جناب برساتی ہوندی نا پانی جد کھلو جاندا گندا پانی تے او جناب کنارے تے کو بوٹا بابا لگا تے او مجھ نے لالچ کیتا بھی میں بوٹا چرا تے او جناب نیڑے ہوئی بوٹا چرن دے تو دا پیر تلکیا تے او وچ ڈگ پئی تے او جناب برساتی جیسی گاب سی گند جیا سی پتہ نہیں کنیاں دناں دا پرانا تے کنیاں جناب مہینیاں دا او جویں جویں مجھ بیچاری ہلے اوویں اوویں گاب دے وچ جاوے تے نوجوان آکھا بھی مجھ تے ڈوب گئی مر گئی اونے دا چھال مار دتی مگر میں نو کھچ لاں گا او جناب بندے آ گئے اونے جنوں بندیاں تے او کھچ کھچا کے تے او سنگل تو پھڑ کے مجھ تے لئی کڈ تے او منڈا جویں جویں ہلدا او تھلے تھلے گیا ڈوب گیا او بندے جناب جو کئیاں لے کے آئے کھپدے رہے سارا دن کوئی شے نہ لبھی اگلے دن پھر پنڈ دا آیا او پھر جناب کئیاں نال جو لگے گند کرن گاہ منڈا پھر نہ لبیا تیسرے دن نو مشین لے کے او جڑا ککڑ جا ہوندا نا ایڈا مشین جی کرین جی او لے کے آندی او لا کے لگے جناب کدن غائب تے تیسرے دن شام نو جا کے منڈا لبیا تے زندہ تو جڑا بابا سی نا 12 سالاں کو لے تینوں دنوں بعد کیویں زندہ ہو سکدا انہیں مینوں 12 سال منائی جاندا میرے 3 دن بھی نہیں مندا ہے مینوں 12 سال پہ منادا ہے میرے 3 دن بھی نہیں مندا ہے کوئی گل وہی پرانیاں گلاں وہی پرانے جناب قول مقولے پرانے عقیدے واترکوا ما یقول آباؤکم جو تواڈے باوا اجداد کہندے سن اودے مگر نہ لگو اوے اسی کہنے وڈے دے مگر نہیں وڈیاں دے مگر نہیں لینا بلکہ جڑا وڈیاں تو وڈا ہے او دے مگر لگنا ہے محمد رسول اللہ آؤ دے مگر لگ جاؤ دے مگر لگ جاؤ اللہ میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ سب سونے تو سونا حسنین دنانا سب سونے تو سونا اور رب قسم وڈیا تو وڈے دی گل اور رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے اور رب دی قسم اٹھائیاں نے میری طبیعت نام میری طبیعت خراب سی تائیں تتا پانی شیخ صاحب نو پینا پے گا شیخ صاحب نے اللہ جزا دے میں آپ دے واسطے منگایا سی تو جدوں نہ پایا نا گلاس میں کھلا بھی کم خراب ہون لگا ہے میری طبیعت خراب سی ماشاءاللہ شیخ صاحب دی برکت نال اساتذہ کرام ماشاءاللہ مولانا داؤد رڈی عالوی صاحب مولانا عبد الوحید صاحب دیگر انہاں دی جناب انہاں دی دعا محبت ذوق نال اللہ دے فضل نال تے نالے بھائی میرا یار انس ہے میں نہ آندا تے میرا یار ناراض ہو جانا سی یار ناراض نہیں کری دی اسی تھوڑے بنائی دے نے پر چنگے بنائی دے نے اللہ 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 توجہ کرنا ذرا اللہ اللہ اور رب دی قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ چہرہ زندہ باد زندہ باد
اللہ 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 میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اس عقیدے تے اللہ زندہ رکھے، اس عقیدے تے اللہ موت دے. کیڑا عقیدہ گج کے بولو سارے اللہ اللہ ایک ہے. اللہ اس ادارے نو قائم رکھے، ایدے معاونین نو، منتظمین نو، اساتذہ کرام نو، اہل علاقہ نو اور علاقے دے جڑے جید عالم دین نے جناب مولانا تنویر قمر و دیگر اللہ سب نو برکت دے. وآخر دعوانا الحمدللہ. مدیر کے جو شعر پڑھے تھے نا صدیق اکبر دے منہ تے او سنا کے سناواں گا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، مشکل کشا، حضرت مصطفیٰ زندہ باد، رحمت صحابہ، زندہ باد، شان صدیق اکبر، زندہ باد. مولانا قاری بنیامین عابد صاحب. اللہ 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 ضرور سناواں گا. محمد علی شاہی انج دیے اللہ اللہ اللہ. منو منو تا گل میری ساری سچیے، ساری سچیے. منو تا گل میری ساری سچیے، ساری سچیے. او گل ساری سچیے. سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچیے. او منو تا تکبیر، شان صدیق اکبر، زندہ باد، شان امی عائشہ صدیقہ، زندہ باد، صحابہ، زندہ باد. بنیامین عابد صاحب. زندہ باد. اللہ اللہ اللہ. کیا بات کیا بات. میں کہنا بھی میرے دو میں پاسے ہی تگڑے ہیں. اللہ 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 اللہ. منو تا گل میری ساری سچیے. سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچیے. منو تا گل میری ساری سچیے، ساری سچیے. او گل ساری سچیے. یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے، یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے. کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے، کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے. آقا دے یار پیارے منو سارے دے سارے، آقا دے یار پیارے منو سارے دے سارے. پڑھ لے قرآن وفاداری سچیے. منو تا گل میری مصطفیٰ کا ہم سفر، ابو بکر، ابو بکر، مصطفیٰ کا ہم سفر، ابو بکر. مولانا قاری بنیامین عابد صاحب. اللہ اللہ اللہ. منو تا گل میری ساری سچیے، ساری سچیے. او گل ساری سچیے. دشمن شیخین دا روزے پاک تے جاندا نہیں، دشمن شیخین دا روزے پاک تے جاندا نہیں. اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں، اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں، اللہ دے محبوب نبی نو بھاندا نہیں. آجا دکھاواں تینو روزے لے جاواں تینو، آجا دکھاواں تینو روزے لے جاواں تینو. اج بھی تو ویکھ پہرے داری سچیے.
منو تا گل میری ساری سچی ہے ساری سچی